ایک بندہ اٹھ کے کھڑا ہو گیا، عرض کرتا آقا حسین ایک سوال کرنا ہے۔ میرے آقا حسین نے فرمایا پوچھ۔ کوئی اج دا مولوی ہوندا تے گھر گھبرا ہی جاندا، مینوں کوئی مجمع چ کہے جی سوال کرنا تے شاید میں ڈر ہی جاؤں، شاید کہ 100% ڈر جاواں گا، پتہ نہیں کیڑا سوال کرنا ہے۔ پر انا مدینۃ العلم وعلی بابها، میں علم دا شہر، علی اس دا دروازہ تے حسین علی دا پتر ہے۔ سبحان اللہ۔ پورا مجمع لگا ہے، ایک بندہ اٹھ کے کھڑا ہو گیا، آقا حسین میں سوال کرنا ہے۔ میرے آقا حسین نے فرمایا کر، سوال کی کرنا ہے؟ عرض کرتا حضور میں پوچھنا چاہنا وا، مینوں دسو کہ حاتم تائی بہتا سخی سی، حاتم تائی بہتا چنگا سی کہ تیرا بابا علی چنگا سی؟ سبحان اللہ۔ حاتم تائی بہتا سخی سی کہ تیرا بابا علی سخی سی۔ حضرت امام علی مقام امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا تو میرے کو میرے باپ دے متعلق پہ پوچھنا ہے، اس واسطے میں جواب نہیں دیواں گا، اس گل دا بھی فیصلہ تو کر دے، تو دس دے کیڑا سخی سی؟ حاتم تائی سخی سی کہ میرا بابا علی سخی سی؟ سبحان اللہ۔ تو فیصلہ کر۔ انہیں آکھیا پھر میرے نزدیک تے حاتم تائی بہتا سخی سی، حاتم تائی بہتا سخی سی تے میرے آقا حسین دے چہرے تے مسکراہٹ آ گئی۔ سبحان اللہ۔ چہرے دے اوتے مسکراہٹ آ گئی، تبسم آ گیا۔ فرمایا اچھا کیویں؟ انہیں کیا او دے 40 دروازے سن دربار نو، پہلے بوے تے جانا، انہیں خیرات دے دینی، سائل نے پٹ کے دوجے بوے تے، انہیں اے نہیں کہنا تو پہلے بوے تو لائیں، انہیں اتھو بھی دے دینی، پھر تیجے بوے تے، چوتھے پنجویں چھویں 40 بوے پھرنے۔ لیکن حاتم تائی نے کدی چھڑکیا نہیں سی۔ اے بندہ بیان کر رہا ہے، آقا حسین سن رہے نے، چہرے دے اوتے مسکراہٹ ہے، آقا حسین سن دے نے، او بندہ بیان کر رہا ہے میرے آقا حسین مسکرا رہے نے۔ انہیں آکھیا 40 بویاں دے اوتے ایک فقیر جاندا سی، لیکن آقا حسین حاتم تائی نے کدی چھڑکیا نہیں سی، حاتم تائی نے کدی انہوں دتکاریا نہیں سی، جڑے بھی بوے تے جاندا سی انہوں خیرات ملدی سی۔ میرے آقا حسین مسکرا کے فرمایا اے حاتم تائی دی تعریف کر رہے ہیں کہ او دا نقص بیان کر رہے ہیں، اے او دی تعریف بیان کر رہے ہیں کہ او دا نقص بیان کر رہے ہیں۔ انہیں کیا حضور میں سمجھیا نہیں؟ فرمایا ایڈا سخی ہوئے 40 دربار نو بوے لگے ہون تے پھر ایک سائل دی بھوک نہ مٹے، ایک بوے تے جاوے بھوک نہ مٹے، دوجے بوے تے آ جاوے اوتھوں بھی بھوک نہ مٹے، تیجے بوے تے آ جاوے اوتھوں بھی بھوک نہ مٹے تے چوتھے بوے تے آ جاوے اوتھوں بھی بھوک نہ ختم ہوئے، پنجویں تے آ جاوے، 40 بوے پھرے بھوک پھر ختم نہ ہوئے۔ تو کہنا حاتم تائی بڑا امیر سی، حاتم تائی بڑا سخی سی۔ امام علی مقام امام حضرت امام علی مقام امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا 40 دروازے حاتم تائی دے ایک سائل پھر دائے بھوک پھر بھی ختم نہیں ہوندی۔ فرمایا میرے بابے علی کا ایک کوئی بوا ہے، پر میرا بابا علی جنوں خیرات دے چھڑ دائے قیامت تک کسے ہور بوے تے جان دی لوڑ ہی نہیں ہے۔ میرا بابا علی جنوں ایک بار خیرات دے چھڑدا ہے، پھر قیامت تک کسے ہور دے بوے تے جان دی لوڑ ہی نہیں ملدی، انہوں پھر ہور کسے دے در تے جان دی لوڑ نہیں رہندی جنوں میرا بابا علی عطا کر دے وے۔ علی کا گھر بھی کیا گھر ہے، سبحان اللہ، جنوں میرا بابا علی دے وے۔ ابو جہل نے کہا جا اس بوے تے، فقیر آگے آ کے دستک دیتی، وہ اللہ دا نام کر دیو، پیر علی باہر آئے، ویکھیا گھر دے وچ تے شے کوئی نہیں، مولا علی نے فرمایا ہاتھ کر، سبحان اللہ، سبحان اللہ۔ اس گھر دی شان دے خلاف ہے کہ تو سائل بوے تو آ کے خالی مڑ جائے، سید دی شان دے خلاف ہے، سید ہوندا ہی ہوے